تھوڑی جیہی بھاری منی جاندی اے۔ اسے طرح جیویں نیشنل لینگویج اردو تے ہندی اے، پنجابی دے اتے اثر اے۔ ہاڈی لینگویج بولدے نیں، جیویں اسی ساڈی لینگویج بولدے نیں، حالانکہ دونوں سیم لہجے ہی نیں۔ گلی وچ رہنی آں، بیلونگ آں دوآبے توں، پنجاب کے کھائی دا اے، دیسی جیہے ڈھابے توں۔ دوآبہ جیویں دو دریاواں دی درمیان دی زمین، ستلج تے بیاس دے درمیان جیہڑا علاقہ ہے، اوہنوں دوآبہ کہیا جاندا ہے۔ دوآبہ انڈیا پنجاب دا اک امیر ترین علاقہ ہے۔ ایتھے دے لوک پڑھے لکھے نیں اور ایہناں دے کئی رشتے دار یوکے، آسٹریلیا اور کینیڈا دے وچ موجود نیں۔ پاکستان چ ایہنوں فیصل آبادی پنجابی یا لائلپوری پنجابی کہیا جاندا۔ دوآبی پنجابی فیصل آباد، ٹوبہ سنگھ، چنیوٹ، جڑانوالہ وغیرہ چ بولی جاندی ہے۔ انڈیا دے وچ ایہہ زبان بہاولپور، جالندھر وغیرہ چ بولی جاندی۔ دوآبی زبان چ کی ہو رہیا؟